الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين اے ایمان دا دعویٰ کرنے والو، مدد طلب کرو، نال صبر دے اور نماز دے۔ یقیناً اللہ پاک ساتھی نے صبر کرن والیاں دے۔ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، اور نہ کہو تسی واسطے اونا لوگاں دے جڑے قتل کر دیتے جاندے نے اللہ دے رستے اندر مردے، بل احیاء، بلکہ او زندہ نے، وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ، لیکن تسی انہاں دی زندگی نہیں سمجھ دے۔ حضرات، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے درود و سلام تو بعد جمعہ دا وقت مینو کسے لمبی چوڑی تمہید، تشریح اور تطویل دی طرف جانے دی اجازت نہیں دیندا۔ اسلام دی ساری تاریخ شہادتاں اور قربانیاں نال بھرپور ہے۔ رب العالمین دی توحید جناب رحمت للعالمین دی حدیث اور خدا دا دین جڑا ساڈے تک پہنچیا ہے، او آمنہ دے لال پاکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، ہادی کل کائنات اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم اور آپ دے پروانیاں دیوانیاں صحابہ دیاں شہادتاں اور قربانیاں نال پہنچیا ہے۔ میرے آقا جناب محمد الرسول اللہ، ذرا گج کے درود پڑھیا کرو شیرو، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر ویلے رب دے حضور چولی اڈیے اور دعا کر رہے نے کہ عرشاں والیا میں اپنے جگر دا خون دے کے اور میرے صحابہ نے اپنے گلے کٹوا کے شجر اسلام دی آبیاری کیتی ہے۔ اللہ اے جیڑا باغیچہ کھل کھلا گیا اسلام دے اس چمنستان نو قیامت دیاں دیواراں تک ہریا پریا رکھی۔ رب دے حضور ہاتھ چکے نے اور میرے مصطفیٰ علیہ السلام دعاواں کر رہے ہیں کہ صدا پھلا پھولا رہے یا رب چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کے یہ بوٹے میں نے پالے ہیں، اور چونیاں والوں اور ارد گرد آنے والوں اللہ دے قرآن دے پروانے ہو، مینو قسم ہے اور ذات دی جنہیں اپنی سچی کتاب اپنے سچے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے نازل فرمائی ہے۔ میرا اے عقیدہ ہے کہ اس کائنات دے اندر انبیاء اور صدیقین تو بعد اگر کسی دا مقام ہے تو وہ شہید دا ہی مقام ہے۔ قرآن سنن تے جی کردا وے، اللہ تانوں قرآن دا پیار نصیب فرمائے۔ قرآن سن دے جاؤ تے اپنے دلاں دیاں بنجر زمیناں نو آباد کر دے جاؤ، اور اپنے دماغاں نو اپنے سینیاں نو قرآن دے نور نال منور کر دے جاؤ، اور اللہ دے قرآن دی خوشبو نال معطر فرما دے جاؤ۔ میرے اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔
اللہ فرماتے ہیں اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جیڑا بندہ بھی اللہ تے او دے رسول دی اطاعت کرے گا او قیامت والے دن اونا لوکاں دا ساتھی ہوئے گا جنہاں تے رب ذوالجلال نے اپنے انعامات دی بارش نازل فرمائی ہے۔ او کون نے انعام یافتہ؟ فرمایا من النبیین، او نبیوں دا ساتھی ہوئے گا، والصدیقین، او صدیقین دا ساتھی ہوئے گا، والشہداء، او شہیداں دا ساتھی ہوئے گا، والصالحین، اولیاء الرحمان دا ساتھی ہوئے گا، وحسن اولئک رفیقا۔ نہیں سمجھیا؟ آ میرے پیچھے پیچھے آ، کتے آوازاں آ رہی نے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ ترجمہ میں پہلے بھی سنایا ہے، پھر سن لو۔ اللہ فرماندے نے اے ایمان دا دعویٰ کرنے والو، یا ایھا الذین آمنو، اے حسن عقل دے نال پیمانے وفا باندھنے والو، یا ایھا الذین آمنو، اے میری توحید دی خوشا چینی کرنے والو، یا ایھا الذین آمنو، اے میری توحید تے میرے محمد دی نبوت و رسالت نال ایمان لے آنے والو، اے آخرت دے دن نال ایمان لے آنے والو۔ اللہ جی کی کہنے، ربا جی کی آرڈر ہے، فرمایا استعینوا بالصبر والصلاۃ، جدوں مدد دی لوڑ پوے تے میرے کولوں صبر کر کر کے تے نماز پڑھ پڑھ کے مدد منگیا کرو، صبر کریا کرو۔ صبر اللہ تو صبر دا اجر کی دینے۔ اللہ فرماندے نے ان اللہ مع الصابرین، میں صبر دا اجر اے دینا وا جڑے بندے صبر کر دے نے، میں عرشاں والا انہاں دا ساتھی بن جانا وا۔ اگے اللہ فرما رہے نے قرآن سندا جا تے محظوظ ہوندا جا، اے ایمان دا دعویٰ کرنے والو، جڑے بندے میرے رستے اندر قتل ہو جاندے نے، شہید ہو جاندے نے، اپنے گلے کٹوا دیندے نے، انہاں نوں مردے نہ آکھیا کرو۔ اللہ دی پھر کی کہیے، جان تے انہاں دی نکل گئی، روح تے انہاں دی پرواز ہو گئی، اللہ جسم تے انہاں دا بے حرکت تے بے حس ہو گیا، عرشاں والے بچے تے انہاں دے یتیم ہو گیا، اللہ بیویاں تے انہاں دیاں بیوہ ہو گئیاں، عرشاں والے گھر تے او اپنے چھڈ گئے، وطن تے او اپنے چھڈ گئے، قبراں اندر دفن ہو گئے، مٹی نال مٹی ہو گئے، اتے انہاں دے ہزاراں من مٹی پی گئی، اللہ انہاں دے جنازے بھی پڑے گئے، ٹیریاں بھی انہاں دیاں بن گئیاں، دنیا تو او جلوی ہو گیا تے تو حالی بھی کہنا مردے نہ آکھیا کرو۔ پھر عرشاں والے انہاں نوں کی کہیے، اللہ فرماندے نے بل احیاء، پھر کہو اچھی کہو سبحان اللہ، گج کے کہو سبحان اللہ، بل احیاء، اور دنیا والے ہو
تسی انہوں مردے نہ کہ آجے میں تہاڈا رب انہوں زندہ کہنا وا او زندہ نے زندہ نے زندہ نے اللہ کیویں زندہ نے سانو ہی سمجھا فرمایا ولکن لا تشعرون انہاں دی زندگی نو تسی نہیں سمجھ سکدے اور میرے اللہ شہید دی عظمت شان بیان کر رہے ہیں اور میرے تے تھاڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم مقام شہادت بیان فرما رہے ہیں اے بخاری اندر موجود ہے اور مشکات وچ بھی حدیث موجود ہے میرے آقا فرماندے نے والذی نفس محمد بیدہ لوددت انی اقتل فی سبیل اللہ تھوڑا آواز کم کرو لوددت انی اقتل فی سبیل اللہ ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل امام کائنات جناب محمد ٹھیک ہے اچھی ذرا گج کے جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور مینو قسم او ذات دی جدے قبضہ قدرت اندر میری جان ہے آقا فرماندے نے میں تے اس بات نو پسند کرنا وا کہ اللہ دے رستے اندر مینو قتل کر دیتا جائے شہید کر دیتا جائے پھر زندہ کر دیتا جاوا پھر شہید کر دیتا جاوا پھر زندہ کر دیتا جاوا پھر شہید کر دیتا جاوا مینو بار بار زندگی ملے میں اللہ کے رستے اندر بار بار ہی قربان کرتا جاواں یہ کون کہہ رہا ہے میرے تے تاڈے پیر جناب محمد صلی اللہ اور ویرو یہ کون کہہ رہے ہیں کاف کن دیا منزل اجے پہلیا یہ کون کہہ رہے ہیں کاف کن دیا منزل اجے پہلیا تو جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسال تھاندا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چن بن کے وچ بائبل دے جدی پیش گوئی ہوئی سی اور شمشان زمین نوں پاگ لگے جڑی مدتاں تو اجے موئی ہوئی سی سونا شہید دی شان سن شہید دی عظمت تے مقام سن امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے شہید دی اے شان ہے شہید دا اے مقام ہے کہ شہید دے خون دا پہلا قطرہ حالی زمین تے نہیں ڈگدا اللہ او دی زندگی دے گناہ معاف کر کے تے جنت دے 8 دروازے او دے واسطے پہلو کھول دیندے نے اور میں پہلے دسیا اسلام دی ساری تاریخ شہادتاں نال بھری ہے میں کنے کوئی شہداء دا تذکرہ کراں بے شمار شہید میرے سامنے ویخ لے میرے پیچھے ایک مکے دا شہید ہے نہ کیے جناب خبیب رضی اللہ ہو اونچی کہہ دو رضی اللہ ہو یہ بخاری وچ لکھیا ہے بخاری اندر حارث دے پترا نے قید کر لیا تے چند دن تک تے روٹی پانی کھواندے پیاندے ہیں ایک دن کافر سلاح کردے نے ایک دن مشرک سلاح کردے نے
دعا کرو اللہ مشرکا دے مکر کو محفوظ فرمائے. اج بھی مشرک صلاح کرتے ہیں نا اللہ نہ دے اکٹھ تو محفوظ فرمائے اور اللہ کرے مسلمان بھی اکٹھے ہو جان. اور یہودی عیسائی اکٹھے نے نا ہندو اکٹھے نے نا امریکہ برطانیہ اکٹھے نے اللہ کرے اسی بھی اکٹھے ہو گئیے. اکٹھے ہوا گے تو امریکہ اتوں جائے گا برطانیہ اتوں اکٹھ دی بڑی برکت ہے. خیر ایک دن سلاح کرتے ہیں مشرک آدھے نے ساڈا دشمن ہے یہ ساڈے باپ حارث دا قاتل ہے یہ روٹیاں کھوا دو یہ پانی پیا دو روٹی بھی بند کر دیو خبیب دا پانی. بخاری شریف اندر موجود ہے جناب خبیب رضی اللہ تعالیٰ عنہ دا روٹی پانی بند کر دیتا گیا. کچھ دن گزرے تے چونیا والو الفضل ما شاہدت بیل آداؤ اور فضیلت والی گل او ہندی ہے جدی دشمن بھی گواہی دے دے. کچھ دن گزرے نا تے حارث دی بیٹی بیان کر دیے. دوستو بھائیو بہنوں ماں بیویوں کا دھیان کرے دے بنت حارث بیان کر دیے. ایک دن میں سوچنی میرے دل وچ خیال آیا میرے پراواں نے خبیب قیدی دا کھانا پینا بند کیتا ہویا ہے. میں ویکھا تے صحیح بند کمرے اندر بھکھا خبیب مریا کہ جیندا. حارث دی بیٹی بیان کر دیے میں دروازے دے سوراخ وچوں چاتی مارنی نظر مارنی تے گیوینی اس بند کمرے اندر اور لوگوں او میرے کہنے جڑے مکے مدینے چوں لب گئی نہیں. پھر کہو سبحان اللہ. رب دا ولی ہے نا اور ولیاں دی شان ہے نا. ایک ولیہ دی اللہ دا قرآن سن لو یہ نام ہے اما جی مریم علیہ الصلوۃ. اور میں اکثر کہا کرنا قرآن پاک دے اندر کسے بی بی دا نام نہیں دے آیا. جاؤ پورا قرآن پڑھ لو لیکن صدقے جاوا اما جی مریم دا نام قرآن اندر بار بار 36 مرتبہ آیا ہے. قرآن سن ذرا اللہ کی کہندا ہے اپنی ولیہ دی شان. فرمایا کلما دخل علیہا زکریا المحراب وجد عندها رزقا وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا. بوا کھولیا نا اگلے دن پہلے دن دروازہ بند کر کے جندرا مار گئے چابیاں نال ہی لے گئے. اگلے دن خیال آیا تو دروازہ کھولیا تے قرآن کہندا بند کمرے اندر بی بی مریم دے سامنے او پھل پے میں جنہ دا موسم ہی کوئی نہیں. تے پوچھیا پیغمبر نے یا مریم انا لکی ھذا. یا اللہ تیرا قرآن کنا میٹھا ہے اور جنہ کولے ہو جی کتاب ہو نہ تے امریکہ والوں آ سکتا نہ تے برطانیہ آ سکتا اسی بولو یہودی عیسائی غالب آ سکتے. اللہ قرآن نو سینے نال لان دی توفیق عطا فرمائے اور قرآن نو سینے نال لا قرآن تے عمل کر. وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر ہم ذلیل ہوئے تارک قرآن ہو کر. کی پوچھا پیغمبر نے قال یا مریم نی مریم بے موسم پھل کتوں لینی تو بی بی مریم فرماندیاں نے قالت هو من عند الله وجد عندها رزقا
كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم يا مريم يا مريم يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب. مریم کتوں لینی پھل تے بی بی مریم فرماندیاں نے اے مامو جی اے بے موسم پھل مینوں بند کمرے اندر کسے انسان نے نہیں بلکہ رب ذوالجلال نے عطا فرمائے نے. میں دس رہا وا حارث دی بیٹی بیان کر دی میں جھاتی مارنی ہے تے بند کمرے اندر خبیب قیدی دے سامنے او میوے پے نے جڑے مکے مدینے لب گئی نہیں. چند دن گزرے میرے وقت تک کمرے چوں باہر کڈیا تے کافر آندا مشرک آندا او خبیب جان دی لوڑی فرماندے نے کیوں نہیں آندا جے جان دی لوڑی تے آمنہ دے لال محمد دا دامن چھڈ دو صلی اللہ تے پتہ میرا خباب کی آندا ہے آدھا کافراں اور مشرکاں میں مصطفیٰ دا دامن سوچ سمجھ کے پھڑیا سی اے نہیں ہو سکتا جا جان تے جا سکتی ہے پر مصطفیٰ نہیں جا سکتا عرشاں والا خدا نہیں جا سکتا. اچھا پھر سولی واسطے تیار ہو جا. میرے خباب رضی اللہ تعالیٰ نو تیار ہو جاندے نے تے فرماندے نے او مکے والو او کافر مشرکو سولی تے مینوں تسی چڑھائی دینا پر چند منٹ مول دیو نا میں رب اگے آخری سجدہ ہی کر لواں. ہو سکدا زندگی دا آخری سجدہ اللہ دے دربار اندر مقبول و منظور ہو جائے تے میری نجات دا سبب تے ذریعہ بن جائے. کافر مول دیندا کالی کالی جناب خباب دو رکعتاں پڑھدے نے سلام پھیردے نے کتے کافرے نہ سمجھو کہ خباب نے سولی تو ڈر کے نماز لمبی کر لئی ہے اور سلام پھیردے نے. چونیاں والو ارد گرد تو آنے والو اللہ دے قرآن دے پروانے ہو میرے ول تک نہ ذرا اور سولی چڑھا دیتے گئے. بولو سولی سولی چڑھا دیتے گئے سولی لٹکا دیتے گئے تے ایک گل کہندے نے جن نے میرے سینے نو چیر کے رکھ دیتا. پتہ کی آندا نے اے ولستو بالی ہینا اقتلو مسلمن ولستو بالی ہینا اقتلو مسلمن ولست ابالی حين اقتل مسلما على اي شك كان للوم مسرعي وذلك لذات الإله وإن يشاء يبارك على أوصال شلو ممزعي. لکھاں من سننا ہوگے تو لکھ کے لے جاوا. پتہ کی آدھے نے ترجمہ سننے مولانا فرماندے نے جناب خدا فرماندے نے نام تیرے تو اے محبوبہ نام تیرے تو سنو عاشقو سنو نام تیرے تو اے محبوبہ جلکو جندوان آرا نام تیرے تو اے محبوبہ نام تیرے تو اے محبوبہ جو لکھوے جندوان را
کترا کترا یاری لئی خبیب جئی اور جند جاوے تو جاوے پر نن کس محبت اندر ہرگز ہرگز آوے تو میرا گناہ کی ہے مندے میں ایسے جرم تھی پھاؤ لاون کیوں تیرے سنگ لائیا ایسے جرم تھی پھاؤ لاون کیوں تیرے سنگ لائیا کیوں میں ایک رب کو جیندہ ایک قصور خطائیاں اے بھی شہید اے مکے دا شہید تے آ میرے دوستا میں ایک شہید نال تیری ملاقات کراوا جیڑا مکے دا شہید نہیں مدینے دا شہید نہیں اے کرب و بلا دا شہید نہیں اے کوفے دا شہید نہیں اے بالا کوٹ دا شہید نہیں اے لاہور دا شہید نہیں اے کون ہے اے بدر دا شہید نہیں اے خندق دا شہید نہیں اے احد دا شہید ہے اے دنا اے جناب حمزہ کہو نا رضی اللہ تعالی ذرا محبت نال کہہ دو سارے رضی اللہ تعالی عنہ اے احد دا شہید ہے اور کون حمزہ اے دے نال میرے محمد نو کئی رشتہ داریاں نے اے دے نال میرے مصطفیٰ دے کئی تعلق نے ایک تے میرے مصطفیٰ دے چچا جان نے تے ایک دودھ دے پراوی نے جیس بی بی دا دودھ میرے مصطفیٰ نے پیتا اس بی بی دا دودھ جناب امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے بھی پیتا احد دی جنگ ہوئی اور ایدے تو پہلے سال بدر دی جنگ اندر جناب حمزہ رضی اللہ تعالی عنہ نے مکے والے دے چھکے چھڑا دیتے کافراں دے پیتے پانی کر دیتے میرے حمزہ نے بڑے بڑے کافر واسلے جہنم کر دیتے اور اسے جنگ اندر یعنی جنگ بدر اندر جناب حمزہ رضی اللہ تعالی عنہ دے ہتھوں بڑے بڑے کافر عتبہ بن ربی اور تائم بن ابی اور بھی وڈے وڈے کافر مارے گئے مکے والے انو رنج بڑھائے مکے والے انو دکھ بڑھائے میرے حمزہ تے غصہ بڑھا جبیر بن مطعم جڑا بعد وچ مسلمان ہو جاندا ہے میرے محمد دا جانشار بن جاندا ہے میرے مصطفیٰ دا وفادار بن جاندا ہے کہہ دو رضی اللہ تعالی عنہ بدر دی جنگ اندر جناب حمزہ رضی اللہ تعالی عنہ نے اے دے چچے تیم بن ابی نو قتل کیتا سی اینو غصہ بڑا ایک دن اے اپنے غلام واشی نو بلا کے آندا اوے واشی حمزہ نے بدر اندر میرے چچے نو قتل کیتا جے تو احد دی جنگ اندر حمزہ نو قتل کر دے میں تینو غلامی تو آزاد کر دیاں گا واشی خود بیان کر دے احد دی جنگ ہوئی تو ادھر میرے آقا جناب محمد یار بولو گل میری سمجھ آ رہی ہے نا میں بات شروع کر لگیا بولو جو میں ٹائم پہ ایویں لگا جاتا ہے تو جو کرو ادھر میرے آقا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں فوجاں میدان اندر آ گئی ادھر کافراں دا لشکر بھی آ گیا کافراں والوں تین سردار آئے ایک عتبہ ایک شیبہ تے ایک ولید عتبہ دا بیٹا اے آ کے میدان اندر للکار دینے حال میں مبارزن ہے کوئی ساڈا مقابلہ کرنے والا تین انصاری نوجوان کھڑے ہو گئے تے اے مکے والے کہن لگے او انصاریو
तुहाडे नाल कोई साडी जंग नहीं, साडी जंग ते साडे भरावां मक्के वालियां नाल, असी ते तुहाडे असी मक्के वालियां नाल लड़ाई करांगे। तो मेरे आका आवाज देंदे ने कुम या हमजा, कुम या उबैदा, कुम या हमजा, कुम या उबैदा, कुम या अली रज़ी अल्लाह तआला अन्हुम। अली खड़ा हो जा, उबैदा खड़ा हो जा, हमजा खड़ा हो जा। ये तीनों ही नौजवान ललकार दे हुए अपनी तलवारां नूं हरकत देंदे हुए मैदान विच आ गए। इन्हां तिन्हां काफरां नाल लड़ाई हुई। जनाब हमजा रज़ी अल्लाह तआला अन्हु जालिम उतबा नूं कतल कर देंदे ने और जनाब अली वलीद नूं कतल कर देंदे ने और जनाब उबैदा रज़ी अल्लाह तआला अन्हु शैबा बेईमान नूं जख्मी कर देंदे ने। इधर जनाब उबैदा भी जख्मी हो गया, वो भी जख्मी हो गया, वो भी जख्मी हो गया। जनाब हमजा अगे बढ़ते ने ते शैबा बेईमान नूं पहला वार करके वासले जहन्नम कर देंदे ने। जंग शुरू हो गई। एक होर बंदा निकलिया, शबान नामी शख्स निकलिया, तलवार लहरांदा ते मैदान विच उतरदा ते ऐलान करदा हल मिन मुबारिज़िन, ओ मुहम्मद दे सिपाहियो है कोई साडे नाल जंग करने वाला? जनाब हमजा कहो ना रज़ी अल्लाह तआला, जरा बोल के कहो रज़ी अल्लाह तआला। और जिन्हों नबी दे चाचे नाल प्यार नहीं वो ते मुसलमान ही नहीं, और जिन्हों नबी दे अहले बैत नाल प्यार नहीं ओदी ते नजात ही नहीं। जनाब हमजा मुहब्बत नाल कहो जरा रज़ी अल्लाह तआला अन्हु। हाथ सीने ते मार देने, वाह नबी दे चाचा मैं तेरिया दलेरियां तू सदके जावा, वाह नबी दे बेलिया मैं तेरिया बहादुरियां तू कुर्बान जावा। हाथ सीने ते मार देने, तलवार नूं हरकत देंदे ने, फरमा देने ओ शवा ओ कमीनी मां दे पुत्रा मेरे मुहम्मद नाल जंगा करने, मेरे भतीजे नूं ललकारने, आ मैं तेरा मुकाबला करांगा। पहले शबा ने वार कीता, जनाबे हमजा ने एदा वार रोक लिया। हुण मेरे हमजा बहादुर हमजा दलेर हमजा मुहम्मद दे चाचू हमजा रज़ी अल्लाह तआला मेरे मुस्तफा दे दुध दे वीर हमजा उस काफर ते ऐसा वार करदे ने कि पहले वार दे नाल ही ओनू ढेर करके रख देंदे ने। रज़ी अल्लाह हुण वाशी बयान करदा मैं अपना खंजर लेके अपना हरबा लैके एक पत्थर दे पीछे छुप के बह जाना वा। जदों हमजा निकले ते मैं अपना वार करके इनू कतल कर देवा। वाशी खुद बयान करदा जनाबे हमजा दे कतल तो फारिग होके जदों ही मेरे सामने गुजरे ते मैं बड़ी तेजी नाल बड़ी जल्दी नाल अपना हरबा हमजा वल सुटना वा। वो सीधा ही पेट विच लगदा, जिस्म पार कर जांदा, दो टोटे हो गए, जमीन ते डिगदा। नबी दे चाचा शहीद हो गए। आखो इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। हिंदा नू पता लग्या बदर दी जंग विच मेरे हमजा ने एदे बाप उतबा नू कतल कीता सी। हिंदा दौड़ के आई, लाश हमजा ते खड़ी हो जांदी है। तवज्जो, दौड़ के आई, हिंदा दौड़ के आई, आके सब तू पहले नबी दे चाचे हमजा दा नक कट दिए, फिर दोवें कन कट दिए, फिर अखां विच नेज़े मार दिए, फिर पत्थर मार मार के नबी दे चाचे दे दंद तोड़ दिए, फिर हिंदा सीना चीर दिए, कलेजा कट दिए, जिगर निकाल दिए, कलेजा चबा दिए, हथों पैरों दी उंगलियां कट दिए ते नबी दे चाचे दे आज़ां नूं रस्सियां विच परो परो के अपने गले दा हार बना दिए। अल्लाह अल्लाह, इधर जंग खत्म हो गया ते मेरे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने सहाबा नूं हुक्म देंदे ने लाशां दी पड़ताल करके आओ। सहाबा लाशां दी पड़ताल कर रहे ने। जनाबे अली रज़ी अल्लाह तआला अन्हु लाशां दी पड़ताल करदे करदे लाशा हमजा ते पहुंच गया।
تے برداشت نہ کر سکے، صبر نہ کر سکے، روندے ہوئے میرے محمد دی خدمت وچ حاضر ہوئے، آندے نے سونے علی دے چچے نو شہید کر دیتا گیا، سونے تھاڈے چچے حمزہ نو قتل کر دیتا گیا، تے میرے محمد دوڑ کے آئے، اپنے ویر دی لاش تے آئے، اپنے چچے حمزہ دی لاش تے آئے، تے آقا ویندے نے چاچے دا نک کٹ دیتا گیا، کان کٹ دیتے گئے نے، اکھاں وچ نیزے مار دیتے گئے نے، اور دند توڑ دیتے گئے نے، سینہ چیر دیتا گیا، کلیجہ چبا دیتا گیا، جگر نکال دیتا گیا، ہتھاں پیراں دیاں انگلیاں کٹ دتیاں گئیاں نے، تو میرے آقا اپنے چاچے دی لاش تے کھڑے ہو جاندے نے، آقا فرماندے نے او چاچو رحمت اللہ علیک و برکاتہ، تیرے تے رب دیاں رحمتاں اللہ دیاں برکتاں، او چاچو تو تے صلہ رحمی کردا سیں، او چاچو تو تے دکھیاں دا سہارا بندا سیں، او چاچو تو تے محتاجاں نو کما کے دیندا سیں، او چاچو تو تے لوکاں دے بوجھ اٹھاندا سیں، او چاچو تو تے لوگاں دی ہمدردیاں کردا سیں، او چاچو تو تے یتیم بیوہ دا سہارا بندا سیں، اور میرے آقا رو کے فرماندے نے او چاچو جو کبھی مینوں تیری پہن اپنی پھپھی صفیہ دے غم دا ڈر نہ ہوئے، او دے رنج دا ڈر نہ ہوئے، میں تیری لاش نو ایتھے ہی چھڑ کے تر جاواں، جنگل دے درندے پرندے کھا جان، قیامت نو انہاں دے پیٹاں وچوں اٹھ کے اللہ دے دربار اندر پیش ہو جائیں، اور میرے آقا فرماندے نے توجہ چاچو جے کبھی مینوں اللہ انہاں کافراں تے فتح دے گا، میں تیرے ایک دے بدلے کافراں دے 70 بندیاں دے مسلے کراں گا، عرشاں تو آواز ہوندی او سونیا انج دیاں گلاں کیوں کرنے، مرضیاں تیریاں نہیں چلنیاں، مرضیاں تے میں رب دیاں چلنیاں نے، او سونے مختارے کل تو نہیں، مختارے کل تے میں عرشاں والا خدا ہوں، مختارے کل کون؟ اللہ۔ اور بخاری اندر موجود ہے حضرت جابر کہو رضی اللہ تعالیٰ عنہ فرما دے کہ امام کائنات جناب محمد، بول بول ذرا ٹائم کیا جمعہ، جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے چاچے دی لاش تے کھڑے نے، آقا فرماندے نے سید الشہداء عند اللہ یوم القیامت حمزہ، آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا جدوں شہید جنت وچ جان گے، اللہ سارے شہیداں تے میرے چاچے نو سرداریاں عطا کرے گا۔ اور دوستو میں کہا کرنا قیامت دا دن ہوئے گا، کسے دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی مکے دا چوک دے گا، کسے دی شہادت دی گواہی کربو بلا دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی مسجد نبوی دا منبر و محراب دے گا، کسے دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا، لیکن صدقے جاواں میرے حمزہ دی شہادت دی گواہی آمنہ دا لال دے گا، کہو سبحان اللہ۔ اللہ فرمان گے او لوگوں میرا حمزہ شہید، بول ذرا میرا حمزہ اے دی شہادت دی گواہی آمنہ دا لال دے رہا ہے، جویں میرا محمد سارے نبیوں دا امام، ایویں میرے محمد دا چچا حمزہ سارے شہیداں دا سردار۔ توجہ یہ گلاں ہو رہی ہیں تے میرے آقا جناب محمد اپنے چاچے دی لاش تے کھڑے ہوئے نے، تے دور نظر پئی میرے مصطفیٰ دی ایک بی بی آ رہی ہے، پتہ لگیا حمزہ دی بہن آ رہی ہے، حمزہ دی ہمشیر میرے محمد دی پھپھی آ رہی ہے، اور بہناں والے ہو، بہناں دے دکھاں والے ہو تے پہلو ویراں دے صدمیاں والی ہو، میرے مصطفیٰ نے سمجھیا بہن آئے گی ویر دے کٹے آزا ویکھے گی تے
ارادہ چیریا ہوا سینہ ویکھے گی، ٹوٹے ہوئے دند ویکھے گی، کٹے ہوئے کن ویکھے گی تے برداشت نہ کر سکے گی۔ میرے مصطفیٰ اپنے ویر زبیر نو بلاندے نے، اپنے پھپھی دے پتر زبیر نو آقا فرماندے نے او زبیر جا دوڑ کے جا میری پھپھی جان تے اپنی امی جان نو روک دے، اپنی امی جان نو منع کر دے، اپنے ویر دے لاش تے نہیں آ سکدیاں۔ جناب زبیر رضی اللہ تعالیٰ عنہ ہو گئے، فرماندے نے امی جان کتھے جا رہی ہیں جے؟ تو سیدہ صفیہ فرماندیاں نے او بیٹے زبیر مینوں پتہ لگیا ہے مکے والے لعنتی نے میرے ویر حمزہ نو شہید کر دیتا ہے، میں ویر دے لاشے تے جا رہی ہاں۔ جناب زبیر رو کے فرماندے نے اما جان تسی اپنے تیرا دے لاشے تے نہیں جا سکدی، اپنے ویر دے لاشے تے نہیں جا سکدی، جگاں دے پیر نے منع کر دیتا تے سیدہ صفیہ دی نڈی کہاں نکل جاندیاں نے، میرے حمزہ دی پیر دیاں چیخاں نکل جاندیاں نے، فرماندیاں نے میرے بیٹے زبیر جا میرے بھتیجے محمد نو کہہ دے، میرے سونے محمد نو کہہ دے او سونے محمد او بھتیجے محمد اللہ دا واسطہ اج میرے ویر نے خاک وچ چھپ جانے، زیر خاک نہیں ہو جانے، اج دے بعد ویر دا چہرہ تکنا نصیب نہیں ہونا۔ آخری ویلے سونے محمد ویر دے چہرے تے ایک نظر تے پا لین دے، میرے مصطفیٰ نو پیغام ملیا توجہ آمنہ دے لال نے اجازت دے دیتی، بہن ویر دے لاشے تے آئی، ہمشیر ویر دے لاشے تے آئی، ویندی نک کٹ دتا گیا، کن کٹ دیتے گئے نے، سینہ چیر دتا گیا، کلیجہ چڑھا دیتا گیا، اکھاں ہتھاں پیراں دیاں انگلیاں کٹ دتیاں گئیاں نے، دند توڑ دیتے گئے نے، تے وانی صفیہ میں تیرے صبر تو قربان جاواں، وانی صفیہ میں تیرے استقلال تو صدقے جاواں، وانی صفیہ میں تیری بلند ہمت تو قربان جاواں۔ اوے تے او بیبیاں نے خدا دی قسم جنت دیاں ریساں جنت دیاں حوراں وی کردیاں نے نا، ویر دے لاشے تے آئی تے فرماندیاں نے ویرا اپنے ویر دی لاش نو مخاطب کردیاں نے، ویرا لوگ کہندے نے بہن ویر دے لاشے تے آئے گی برداشت نہ کر سکے گی، صبر نہ کر سکے گی، ماتم کرے گی، واویلا کرے گی، جزا فضا کرے گی، کپڑے پھاڑے گی، وال کٹے گی، اور ویرا میں رو نہیں آئی، توجہ ویرا میں رو نہیں آئی، میں پٹن نہیں آئی، میں ماتم کرن نہیں آئی، میں کپڑے پھاڑن نہیں آئی، میں وال پٹن نہیں آئی، اور ویرا میں تے تینوں مبارک دین آئی ہے۔ پھر کہو سبحان اللہ، میں تینوں اور قیامت نو فخر ہے، قیامت دا دن ہوئے گا کوئی شہید دی ماں بن کے پیش ہوئے گی رب دے دربار اندر، کوئی بیٹی بن کے کوئی بیوی بن کے، ویرا مینوں فخر ہے میں قیامت نو رب دے دربار وچ حمزہ دی حمزہ شہید دی بہن بن کے پیش ہوواں گی۔ اور پتہ کی آخیا میرے مصطفیٰ نے؟ اے کہاں روک دو میری پھپھی کو میت پر نہ آنے دو، اور دل زخمی کو ان کے یہ نیا چرکا نہ کھانے دو۔ کی آخر میرے مصطفیٰ نے کہا روک دو میری پھپھی کو میت پر نہ آنے دو، دل زخمی کو ان کے یہ نیچر کا نہ کھانے دو، علم انگیز ہے کتو برید چہرہ حمزہ، بہن کو رنج دے شاید یہ دید چہرہ حمزہ، پسر نے جا کے مادر کو مگر جس وقت سمجھایا تو قلب مسلم ہر حال میں صبر آشنا پایا، گئی وہ میت
اگر چہرے پہ ڈالی فاتحہ پڑھ کر چلی آئی. بس بھائی اللہ انہاں بھیناں دی حال تے رحم فرمائے, اللہ انہاں نو جنت الفردوس اعلی مقام عطا فرمائے, اللہ انہاں دی شہادتاں قبول فرمائے. جمعے دا ٹائم ختم ہو گیا, وقت بے وفائی کر گیا. میں تھوڑا خادم, میں تھوڑا نوکر, میں اپنی جماعت دا نوکر اللہ دی رحمت دے نال. تسی جو کہندے ہو میں سنانا, جو کہندے ہو میں عرض کرنا. کچھ ساتھی آئے نے پتوں کی تو, کچھ میاں چنو تو مینوں کل دے فون کر رہے سن جی وہ نبی پاک دا جو تسی نسب سلسلہ نسب بیان کر دیو جمعے اندر ایک مرتبہ ضرور سنایا جے. وقت بالکل تھوڑا ہے, آؤ توجہ کرو, آخری باتاں نے. اور دوستو سلسلہ مصطفیٰ میرا عقیدہ ہے, توجہ پوری توجہ, اہل حدیث کا مسلک سنو, میرے مسلک دی دعوت تے غور کرو. اس کائنات دی اندر جتنے انبیاء علیہ السلام تشریف لے آئے, جناب آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک کوئی ایسا پیغمبر نہیں کہ دنیا دی کسی تاریخ اندروں دا سلسلہ نسب موجود ہوئے سوائے میرے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. توجہ, میرے مصطفیٰ دا سلسلہ نسب 82 واسطے نال جناب آدم علیہ السلام تک پہنچتا ہے. کنے واسطے نال؟ کسی نبی دا نسب نہیں ملے گا میرے مصطفیٰ تو علاوہ. میرے مصطفیٰ دا نسب کنے واسطے نال پہنچتا ہے آدم علیہ السلام تک؟ اچھی بولو کنے واسطے نال؟ توجہ توجہ, میرے آقا دا نام نامی ہے محمد. توجہ پوری توجہ, کیا نام ہے میرے مصطفیٰ دا؟ محمد بن عبد اللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف بن قصی بن کلاب بن مرہ بن کعب بن لؤی بن غالب بن فہر بن مالک بن نضر بن کنانہ بن خزیمہ بن مدرکہ بن الیاس بن مزر بن نزار بن معد بن عدنان بن عبد بن حناشہ بن سلامان بن اوس بن یوز بن کموال بن ابی بن عوان بن ناشد بن حذا بن بلداس بن یدلاف بن طابخ بن جاہن بن ناحش بن ناخی بن عاز بن ابکر بن عباد بن عبدعا بن حمدان بن سندر بن یسربی بن یحزن بن جلحن بن ارعوا بن عاز بن ذیشان بن ایسر بن اسناد بن ایحان بن مکسر بن ناغس بن زارو بن سمی بن مزی بن اوزا بن ایران بن کیدار بن اسماعیل بن ابراہیم بن آزر بن ناہور بن صاروخ بن راہو بن فالخ بن آبر بن صالح بن ارفشد بن سام بن نوح بن لامد بن متوسلخ بن ادریس بن یارو بن مہلائیل بن کیران بن آنوشا بن سیس اور بن آدم علیہ السلام. کیا شان ہے میرے مصطفیٰ دی. ٹائم ختم ہو گیا جمعہ دا. اب پیچھے ایک دوست میرا مینوں کہہ رہا سی, قاری صاحب امریکی بڑی ترقی کر گئے. میں کیا ترک گئے امریکی کی ترقی کر گئے؟ آخر امریکہ جی چاند تے پہنچ گئے, امریکہ جی اب برطانیہ چاند تے پہنچ گیا. ہاں میں کیا گل سنو, امریکہ چاند تے پہنچ گیا پر اللہ ذوالجلال دی قسم او جدا اسی کلمہ پڑھیا او محمد تے اوتھے پہنچیا جتھے نوریاں دا سردار جبریل ہی نہیں پہنچ سکیا صلی اللہ ہو. اور میرے مصطفیٰ دی شان ہے. سورج دی بات کر دے ہو, چاند دی بات کر دے ہو, اور کیا چاند, کیا سورج, کیا آفتاب, کیا مہتاب, کیا ساتوں زمینیں, کیا سات آسمان, اور ایک کیا بیت المعمور, اور ایک کیا سدرۃ المنتہا, اور ایک کیا دوزخ, اور ایک کیا جنت. ارے میں کہتا ہوں خدا سے تو کم اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد. خدا دی خدائی تھلے, مصطفیٰ دی مصطفائی اتے. اور میرے مصطفیٰ دی شان ہے. سورج چاند دی گل کرتے ہو, اور میرا مصطفیٰ کجا لن ترانی, کجا شان اسرا, کجا دست ایمن, کجا نور ادنا, کجا تور سینا, کجا فلک اعلیٰ,
کجا شہر احمد کجا شہر موسیٰ، یہاں چرخ نیلی ہے دریا نہیں ہے، عطا میں سخا میں نعم میں کرم میں کلیسا میں آتش کدا میں حرم میں، زمین پر فلک پر عرب میں عجم میں گلستان میں صحرا میں جنت میں یم میں، کہاں آپ کا بول بالا نہیں ہے۔ اللہ مصطفیٰ دا غلام بنائے، ربیع الاول دا مہینہ آ رہے ہیں انشاءاللہ، میں آپ 4 مہینے، کتنے مہینے؟ انشاءاللہ 4 مہینے یعنی 20 جمعے پڑھاواں گا شان مصطفیٰ تے انشاءاللہ۔ اور ساڈے متعلق جو غلط فہمیاں پائیاں گئی نے بھابی نبی پاک دے گستاخ نے، اللہ دی رحمت دے نال دور کر دیاں گا۔ پیچھے جی سیالکوٹ جلسہ سی، کہنے لگے جی ساڈا ایک ناظم ہے وہ جلسہ نہیں ہون دیندا، میں کیا جویں ہوندا دینا منت ترلا کر کے انہوں ایک باری بلا لو، 1 گھنٹہ اکبر اسد دی تقریر سنا دو، اللہ دی رحمت دے نال جے وہابی نہ ہوئے تے میں مسلک اہل حدیث چھڑ دیاں گا۔ اللہ نے ہدایت دیتی، سچا مسلک قبول کر گیا، انشاءاللہ میں 20 جمعے اپنے مسلک دے چنڈے لاواں گا، اپنے پیر محمد دی شان بیان کراں گا۔ اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب